امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی کچہری لگی ہوئی ایک بڑھڑا یہودی ہے جدی 90 سال دی عمر ہے سرکار دی بار کبھی بیندا ہے بار بار نت سرکار دیاں اداواں تکدا ہے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن تشریف فرمانے تاڑی مبارک دے اندر تنکا آیا ہوئے یہودی بول گیا دے سونیا اے مذاق دے کاجل والیا محبوبا ودوہا دے مکھڑے والیا ولیل دیا زلفا والیا محبوبا میرا دل کردائیں میں تاڑی تاڑی مبارک وچو تنکا کڈا آقا امام الانبیاء فرمایا ٹھیک ہے اس یہودی نو اجازت دی یہودی قریب آیا آگیا قیمہ ملمی آدھی داڑی مبارک ویچو دل کا کڑی آئے سرکار دی داڑی مبارک ویچو دل کا کڑی آئے آگیا قیمہ ملمی آدھا دریا آئے رحمت جوش ہی چاگے آئے میرے آگیا قیمہ ملمی آنے دعا واسطے ہاتھ چالے میں دعا کی اس بڑھڑے یہودی نو دیتی ہیں اللہم جمل ہو یا اللہ انو حسن و جمال والا بنا دے آقا امام الانبیاء دی دعا قبول ہو گئی اسے وقت رب العالمین دے 90 سال دے بڑھڑے یہودی نو اسے وقت رب العالمین نے کالے والت آگر چھڑے نے جدو کالے والتا ہو گئے نے شاعر نے بڑے ہی سونا ترجمہ کی تے حضرت سلطان اللہ عارفین عاشقاں دے سلطان آپ نے بڑے ہی پیارا ترجمہ کی تے اس یہودی دی دل وچ تمنا تے ایہی اے جتھے سرکار نے ایتھے دنیا تنج کرم کیتا اے جدو قیامت دا دن ہوے میرے تے انج کرم ہو جائے پھر آ مسلمان بھائیو یاد رکھو کہ یہودی سرکار دی بار کا بھی جو خالی نہیں گیا ہو دوسری تے میں سرکار دے دن رات چرچے کرنے آؤں سرکار دی محبت بھی میں افلا سجانے آؤں آؤ حضرت سلطان اللہ عارفین عاشقاں دے سلطان آپ نے بڑے ہی سونا ترجمہ کی دے آؤ فرمند نے بے بسم اللہ سرور عالمی اے چھٹسی عالم سارا ہو حدا بے حدی درود نبینو جس دائر پسارا ہو سہارا ہوں